ذرا دل لگاؤنا امی ایسا فرمادیاں نے ایک دن میں گھر اندر کلی موجود سا نبی پاک گھر اندر موجود نہیں میں کلی بیٹھی ایک بی بی آئی حدیث بخاری مسلم دی میں نکیاں نکیاں دو بچیاں چکیاں نے ایک نو سجے اٹھایا ایک نو کھبے اٹھایا بی بی روندی ہوئی میرے کول آ گئی بچیاں بھی رو رہی میں روڑ دی وجہ پوچھی بی بی آندی ہے بچیاں نو کئی دنوں تو کھانو نہیں ملیا فاقے دی وجہ تو رو رہی میں بھکھا دی وجہ تو رو رہی میں امی ایسا فرما دیا نے مینو بڑا ہی رحم آیا مینو نہ تے بڑا ہی ارحم المساکین میں مسکینہ تے رحم کرا مینو نہ تے بڑا رحم آیا امی ایسا فرما دیا نے میں سارا گھر چھان ماریا پر گھر اندر سوائے کہ کھجور دے مینو اور کوئی چیز ملی نہ ایک سکی جی کھجور ملی کدے گھر اندر میرے محمد دے گھر اندر آئے صلی اللہ علیہ وسلم کدے گھر اندر امام الانبیاء دے گھر اندر کدے گھر اندر امام کائنات دے گھر اندر کدے گھر اندر صاحب قرآن دے گھر اندر کدے گھر اندر جنوں رب نے نبیوں دا بھی امام بنایا ہے مینوں کوئی شے نہ ملی ایک کھجور ملی امی ایسا فرما دیا میں وہ کھجور اٹھا کے اس بی بی دے حوالے کر دینیا تے میرے اوے دیا میرے اوے دیا میرے تک دیا اے ویکھ لے ماوا دے پیار دیا نال اے ویکھ لے ماوا دیا محبت بیٹھیاں نال وہ بھی تے ماوی نے جنہ دی جھولی وچوں 7 دن دی بچی نو کھو کے 5 پیر مار دیتے نال وہ بھی تے مائی ہے جدی گودی وچوں چھین کے بچی نو پٹکا کے زمین تے ماریا جائے وہ بھی تے مائی ہے جدے سامنے 7 دن دی بچی نو قتل کر دیتا جائے اللہ میری توبہ امی ایسا فرما دیا نے میں ویکھ رہی سا اس بی بی نے کھجور دے 2 ٹکڑے کیتے کھجور دے 2 حصے کیتے ایک ٹکڑا ایک بچی نو کھوا دیتا دوجا ٹکڑا دوجی بچی نو کھوا دیتا آپ بھوکی رہ گئی اللہ دا شکر ادا کیتا تے رودی ہوئی میرے گھروں نکل گئی امی ایسا فرما دیا رے او دی گل نے مینوں بہت غمگین کیتا او دی گل نے مینوں بہت رنجیدہ کیتا مینوں بڑا ہی دکھ پہنچیا مینوں بڑا ہی غم آیا میں گھر بیٹھ کے رونا شروع کر دیا تھوڑی دیر گزری کہ جہان دی رحمت جناب محمد صلی اللہ ذرا بول کے کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تے سرکار نے مینوں روندیا ویکھیا تے آپ فرماندے نے ما یبکی کے نی میری حمیرہ
رون دے کی مانے نے نی میری عائشہ رون دے کی مانے نے نی میری عائش مایو بکی کے نی میری صدیقہ مایو بکی کے نی میری طاہرہ مایو بکی کے نی میری سیدہ مایو بکی کے نی میری حمیرہ مایو بکی کے میں ساری گل سنا دنیا میں پوری داستان عرض کر دنیا کہ رقیق القلب میرے محمد بھی رو لگ پہ صلی اللہ علیہ وسلم امی عائشہ بھی رو رہی ہیں میرے محبوب بھی رو رہے ہیں حدیث بخاری دی تے تھوڑی دیر بعد میرے آقا جناب محمد صلی اللہ گج کے کہہ دو جناب محمد صلی اللہ درودی چھلائے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نی میری عائشہ بیٹیاں دے معاملے کچھ اس طرح دے ہی ہویا کردے نے بیٹیاں دے دکھ کچھ اس طرح دے ہی ہویا کردے نے بیٹیاں دے مسئلے کچھ اس طرح دے ہی ہویا کردے نے بیٹیاں دے دکھ کچھ اس طرح دے ہی ہویا کردے نے ایشا میرے محبوب فرماندے نے من بتولیا بشیء من هذا البنات نبی پاک دا فرمان سن من بتولیا بشیء من هذا البنات او دھیاں والے او بیٹیاں والے او بہنا والے او بہنا دے دکھا والے او بہنا نو ستان والے او بہنا نو گھراں وچوں پجان والے باپ مر جان دے باپ پردیسن کود جے ابے دی نگری وچ آ جائے بیویاں دے آنکھیں لکھ دھکے دے کے بہنا نو گھروں باہر کڈ دین والے ہو بہنا دے حصے کھا جان والے ہو بہنا دیاں زمیناں تے قبضے کر جان والے ہو سنو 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 میرے محبوب نے فرمایا من بتولیا بشیء من هذا البنات فآسن إليهن كن له سترا من النار میری عائشہ اللہ نے جنوں بیٹیاں دے امتحان چ پا دیتا اللہ نے جنوں دھیاں دی ازمائش اندر مبتلا کر دیتا انہیں صبر کیتا اللہ کو ثواب طلب کیتا بیٹیاں نال احسان کیتا انہاں نو پالیا انہاں دیاں پرورشاں کیتیاں انہاں دیاں تربیتاں کیتیاں آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اس خوش بخت باپ واسطے او بیٹیاں جہنم دی اگ تو آڑ تے رکاوٹ بن جان گیا سبحان اللہ سبحان اللہ دعا کر اللہ بیٹی نال پیار نصیب فرمائے ہر ایک تے رحم کریا کر نبی پاک نے مینوں وصیت فرمائی ارحم المساکین ماڑے تے رحم کریا کر میرا دل ہل گیا میں انہوں باپ نہیں کہاں گا اور باپ نہیں خناس ہے او صفاق ہے او موزی ہے او درندہ ہے او کائنات دا کتا ہے او کائنات دا بدماش ہے انہوں باپ کہلوان دا حقدار نہیں میاں والی سارے تسی خبر سنی میاں والی دے علاقے اندر بلکہ ساتھیاں نے اتھو تک دسیا آج تو 2 سال پہلے وہ دی شادی ہوئی سی اس بدبخت اس صفاق اس درندے نے پہلے دن بیوی نو کیا سی اگر بیٹی پیدا کرے گی تینوں پتہ لگ جائے گا ہائے میں بیٹی دا منہ نہیں ویکھنا چاہتا میں بیٹی دا چہرہ نہیں ویکھنا چاہتا
اور ظالما اور تیرے گھر پینا نہیں سن، اور جنہیں تینوں جمیا وہ کسی دی بیٹی نہیں سی، وہ تھی نہیں سی کسی دی، اور بدبختہ نلائکا انہیں شادی والے دن ہی کیا سی، ادو ہی انہیں کیا سی اگر بیٹی پیدا کرے گی پھر انجام خود بھگتے گی، تے بیٹیاں کون دیندا ہے؟ بولو یار، بولو یار، بیٹے کون دیندا ہے؟ میرے واسطے چ بیٹے بیٹیاں، تیرے واسطے چ بیٹے بیٹیاں، بیٹے کون دیندا ہے؟ بیٹیاں کون دیندا ہے؟ اولاداں کون دیندا ہے؟ نہ دے تھیو کون؟ اللہ۔